اپنے دل دی تختی تے اج نواں سبق لکھ کے لے جو پرانے سبق دھو دیو تے اج نواں لکھ کے لے جو بھائی اعظم نوجوانوں حضرت بابا فرید دی قبر جو آواز آوے گی پلاوے ماں دا بچپن سی نا تے ماں نے آکھیا فریدا تو نماز نہیں پڑھدا نماز پڑھیا کر کیونکہ جو فرض نہیں سی نہ ہوئی تے ماں دا ارادہ انہوں میں نماز سکھاواں اذان دی آواز آئی تے آکھیا امی نماز پڑھیے تے کی ملدا ہے ماں نوں پتہ سی شکر پسند ہے امی فرمایا پتر نماز پڑھیے تے رب شکر دیندا ہے شکر بابے نو اینی پسند ہے اج بھی کو پاک پتن بابے دی زیارت لے جاوے تے بابا اج بھی شکر ہی کھلا کے بھیجدا ہے شکر دا لنگر لا کے آوے گا اذان دی آواز آئی تھی آکھیا امی نماز پڑھیے امی نے فرمایا تو وضو کرتے میں مصلی بچھاواں ماں نے مصلی بچھایا تے شکر دی پوڑی بنا کے مصلی دے نیچے رکھ دیتی سلام پھیر کے آکھیا امی شکر تے نہیں ملی امی نے فرمایا پتر جو نماز پڑھیے تے شکر مصلی دے نیچے رکھ دیتے ہیں مصلی اٹھایا شکر ملی کھادی لطف آیا اگلی اذان دی آواز آئی تے آکھیا امی نماز پڑھیے امی فرمایا بیٹا تو وضو کر میں مصلی بچھاواں اے وضو کر رہے تے ماں نے مصلی دے نیچے نا شکر دی پوڑی بنا کے رکھ دیتی پھر کھادی لطف آیا اس ماں دی عظمت واری واری جاواں جنہیں شکر دیاں پوڑیاں کھلا کھلا کے فرید نمازی بنا لیا جب پکے نمازی بن گئے تے ماں بڑی خوش ایک دن باہروں آئے نا کھیل کے تے آپ ہی مصلی بچھا کے نماز نیت کرن لگے امی ویکھ کے فرما لگی وے فرید پتر وضو تے کر لے عرض کیتی امی وضو باہروں کر کے آیا ہاں وضو کر کے آیا ادھر فرید نے مصلی بچھایا تو ادھر کمرے چ ماں نے بھی بچھا لیا سجدے جرو کے امی کہن لگی یا اللہ جو ماں دی عزت ماں دی لاج راجی اج شکر نہ ملی میرے فریدہ دل ٹوٹ جائے گا عرض کیتی ربا اج ماں دے پردے رکھنے نہیں عرض کیتی اللہ میرا فرید کدھر بے نمازی نہ ہو جائے عرض کیتی اللہ اج ماں دی لاج رکھنی اے درمان درد نہ رو کے سجدے چ دعا کیتی ادھر فرید نے مصلی چکیا آکھیا اماں جی آ کی ہے اماں دوڑ کے آئی ویکھیا مصلی دے نیچے شکر دا دریا پیا چلدا ہے عرض کیتی امی جی آ کی ہے ماں متھا چوم کے کہن لگی فریدا اگے میں رکھ دی رہی ہاں اج نہ رکھی